علیکم۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ سبحان اللہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن ونشهد أن محمد صلی اللہ علیہ وسلم قرۃ عین بک یا رسول اللہ عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین یا رسول اللہ انظر حلنا یا رسول اللہ انظر حلنا یا رسول اللہ انظر حلنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمام احباب مل کے درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو سب جہاناں دا خالق مالک اور رازق ہے، بے حد ان گنت اور لا تعداد درود و سلام امام الانبیاء خاتم النبیین سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناچ اور کریم آقا علیہ الصلوۃ والسلام دے وسیلہ جلیلہ نال جمیع انبیاء کرام، جمیع اصحاب رسول، ازواج رسول، اجداد رسول، اولاد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ہر نسبت تے بے حد درود و سلام۔ نہایت واجب الاحترام، ذی وقار، عالی مرتبت، قابل صد احترام برادران اسلام، علماء کرام، مہمانان ذی وقار، اجدہ پروگرام سالانہ ذکر امام علی مقام امام حسین علیہ السلام دی بارگاہ خراج عقیدت پیش کرنے واسطے پورے پنڈ والیاں نے منعقد کیتا۔
میں دعا کرنا اللہ پاک اپنے نبی دا صدقہ، نبی دی آل دا صدقہ ہر بندے دی مشکل آسان فرمائے۔ اللہ پاک زندگی آسانیاں پیدا فرمائے۔ اللہ سانو ہر فتنے تو پناہ عطا فرمائے۔ عزت اور ایمان دی زندگی تے عزت اور ایمان دی پھر اللہ سانو موت عطا فرمائے۔ آمین ثم آمین۔ چند الفاظ جڑے تواڈے سامنے میں تلاوت کیتے نے وہ دے ترجمے تو اپنی گفتگو دا آغاز کرنا اس دعا دے نال کہ اللہ پاک حق بیانی دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نو او دے تے عمل اور استقامت دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ فرمایا رب ذوالجلال نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے پاک رب نے ارادہ فرمایا اے میرے پاک کملی والے میں تواڈی اہل بیت نو ہمیشہ پاک رکھاں گا۔ سبحان اللہ۔ تمام نجاستاں، تمام گندگیاں، تمام غلاظتاں میرا اللہ پاک فرماندا ہے میں دور رکھاں گا اور انہاں نو انج پاک رکھاں گا جویں پاک رکھن دا حق ہے۔ علی مرتبہ سامعین، طہارت، پاکیزگی ہر شخص چاہتا ہے کہ میں پاک رواں اور اپنے انداز نال وہ اپنے آپ نو پاک رکھنا چاہتا ہے، مگر میں تے تسی اپنے نو پاک رکھنا چاہنے ہاں، میرا رب ہے جڑا نبی دی اہل بیت نو پاک رکھنا چاہتا ہے۔ سبحان اللہ۔ تے جنوں رب پاک رکھے او دے قریب غلاظت جا سکتی نہیں۔ علی مرتبہ سامعین، بلکہ میں دے آغاز جڑا لفظ ہے نا انما، رب فرماندا ہے میں انما لفظ جڑا ایویں کلمہ حسر کی یہ کلمہ حسر، حسار بن دینا، واڑ لا دینا، چار دیواری کر دینا، وہ کادے واسطے ہوندی ہے تاکہ باہر دا بندہ اندر نہ جا سکے۔ سبحان اللہ۔ جویں کوئی زمین ہوئے تو دی چار دیواری انہاں آکھیا جی انہاں حسار لا دیتا ہے، چار دیواری کر دیتی ہے۔ کوئی پہلی ہوئے تو دے آلے دوالے تار لا دیو، واڑ لا دیو۔ سو رب نے فرمایا بلکہ تانوں میں آسانی نال مزید انہوں آسان کرنا۔ پرانے دورے اج تے خیر گھٹ ہی لوگ چلے کردے نے، پہلا لوگ چلے کٹن جاندے ہوندے سے، انہاں جنگل بیابان ریگستانہ دے اندر ٹر جانا تے جا کے انہاں چلا کٹنا، لیکن چلا کٹن تو پہلا انہاں نے انج ایک رس لے کے سوٹی تے انج ایک لائن مارنی، دائرہ لا دینا۔ وہ کادے تو لاندے سن کہ انہوں نے او دے وچ بہنا ہوندا سی، او دے وچ بہ کے تے پھر انہوں نے اپنا وظیفہ پڑھنا ہوندا سی، اپنا چلا کٹنا ہوندا سی۔ وہ جڑا سوٹی نال دائرہ لاندے سن اودوں نال اللہ دا قرآن تلاوت کرنا۔ انہوں نے جو پوچھنے سا جی بابا جی یہ دائرہ کیوں لایا جے؟ وہ کہندے بیٹا میں کرنا ہے وظیفہ۔ بیٹا ضروری گل ہے تو کر لو۔ اگر وہ بابا جی کہنے میں کرنا ہے وظیفہ تو جدوں میں اللہ دا پاک قرآن تلاوت کرنا ہے، اللہ دا ذکر کرنا ہے، تو جڑیاں پلیت شیواں نے نا انہاں مینوں کرن نہیں دینا۔ وہ آندے نے، وہ جن نے، وہ بھوت ہے، وہ شیطانی جڑیاں چیزاں نے، وہ آندے نے جی انہاں میرے تے حملہ کرنا ہے تو مینوں آ کے ڈرانا بھی ہے، تمکانا بھی ہے، مینوں اللہ دے ذکر تو روکنا بھی ہے تاکہ میں اپنا وظیفہ پورا نہ کر سکاں، جیڑا مدعا ہے جس واسطے کرنا ہے وہ میں حاصل نہ کر سکاں۔ سو شیطان اور شیطانی جن وہ جڑے لوگ نے وہ آ کے مینوں روکنا چاہتے ہیں، اس وجہ تو چلا کٹن تو پہلا وظیفہ پڑھن تو پہلا انج دائرہ لا کے تو دے وچ کھلو جاندے سن، او دے وچ کھلو جاندے سن۔ یاد رکھیا جے اس دائرے نو عربی چ آکھیا جائے گا انما، انج حسار بن دیتا۔ ہن عام بندہ سادہ مسلمان وظیفہ کرنا ہوئے قرآن تلاوت کر کے انج دائرہ مارے تے نہ جن اندر آ سکتا ہے، نہ بھوت اندر آ سکتا ہے، نہ شیطان اندر آ سکتا ہے، نہ کوئی شیطان دے چیلے آ سکتے ہیں، کوئی نجس کوئی پلید اس دائرے دے اندر نہیں آ سکتا۔ اوے بابا دائرہ مارے تے پلیت اندر نہیں آندے تے قرآن آندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رب آندا ہے ایتھے دائرہ بابے نہیں مارے، ایتھے دائرہ میرے رب نے لایا ہوئے، ایتھے دائرہ اللہ وحدہ لا شریک نے لایا۔ انما یرید اللہ، رب آندا ہے میں دائرہ پہلا وایا ہے، حسار پہلا لایا ہے۔ کوئی پلیت، کوئی نجس، کوئی گندگی، کوئی غلاظت، کوئی رجس، کوئی شیطانی رجس من عمل شیطان، نہ شیطان دی فکر،
نہ شیطان دی سوچ، نہ شیطان دا عمل، نہ کوئی شیطان دا چیلا۔ اے جڑے نہ اہل بیت انہاں دے نیڑے نہیں جا سکتے۔ یا اللہ کیوں نہیں جا سکتے؟ رب فرماندا ہے دائرہ میں لایا ہے، اوہ میرے تو کوئی ڈاڈا ہوئے گا تے نیڑے جائے گا نا۔ میں نہیں کسی نو جان دیندا، میں رب بڑا ڈاڈا۔ جنہ بھی کوئی اپنے آپ پھنے خاں سمجھے، دلیر سمجھے، فرعون ورگے، نمرود ورگے، شداد ورگے کدھر چلے گئے؟ سارے فارغ، ذلیل و رسوا ہو گیا۔ ابو جہل، ابو لہب، عتبہ، شیبہ، ولید و امیہ، عزت ہو پاندہ جنہوں طاقت میرا رب فرماندہ۔ رب بندہ میں دائرہ لایا ہے، تے میں دائرہ لایا تے نال ارادہ فرمایا، انما یرید اللہ۔ رب بندہ میں ارادہ کیتا ہے تے انج دائرہ لا دیتا ہے۔ خبردار کوئی ذہن چ تصور بھی لے کے نہ آوے کہ میرے نبی دے گھر والے دے قریب کوئی نپاکی جا سکتی۔ انہاں نو رب نے پاک رکھے ہے، تے جنہوں رب پاک رکھے نا کوئی نہیں، کیونکہ میرا اللہ مجبور نہیں۔ میرا اللہ سب تو قوی بھی ہے، وہ قادر بھی ہے، وہ خالق بھی ہے، بڑا ڈاڈا رب ہے۔ وہ سارے وہ دے سامنے سرنگون ہے۔ جبریل و امین، میکائیل، اسرائیل جڑا ہر بندے دی گچی مروڑ لیندہ ہے۔ انجی گل ہے، اسرائیل دو لوکی بڑا ڈاڈا سمجھ دینے، آندھنے اتھے چارہ موت اگے نہیں چلدا، پاویں حکیم ہوئے، پاویں ڈاکٹر ہوئے، پاویں جنہ بھی دانا ہوئے، جنہ مرضی اپنا پریز کرے، علاج کرے، مگر جدو اسرائیل آوے نا اتھے چارہ کسے دا نہیں چلدا۔ تے او اسرائیل جڑا سارے بندیاں دی روح قبض کردہ ہے، جان لیندہ ہے، بندے نو ماردہ ہے، او اسرائیل بھی رب دی بارگاہ چ انج کھلوتا ہے۔ رب بڑا ڈاڈ ہے، ساری کائنات چ میرے نبی، نبیاں دے سردار بھی سب آجزی کرن والے اللہ دی بارگاہ چ۔ اے شان آجزی مخلوق دیئے، رب آجز نہیں، رب المتکبر۔ تکبر میرے اللہ دی رضا ہے، میرے اللہ دی چادر ہے۔ او رب کہہ سکتا ہے میں ہاں۔ بندہ آکھے نا میں تو سمجھو وہ جیڑی پنجابی چاہنے جیڑی بکری چوکھی میں کرے نا چھری چھیتی پھر دی۔ بندیا یاد رکھے میں ایک کدی نہ آکھی مولا تو ہی ہے۔ میں کرنا لے نہیں بچ دے، منٹ بھی نہیں لگ دا، میں لمے پئی ہوں دی۔ پھر لوگ یہ بھی نہیں آندے، وہ چودھری صاحب نو چکو، چٹھا صاحب نو چکو، راہ نو چکو، مولوی صاحب نو چکو، سارے آندے میت چکو۔ نہ راہ بندہ ہے، نہ چودھری رہندہ ہے، نہ نمبردار رہندہ ہے، نہ مولوی رہندہ ہے، پھر سارے میت۔ وہ میت بنن تو پہلا فیصلہ کر لے میں کچھ بھی نہیں، جو ہے میرا اللہ وحدہ لا شریک۔ کوئی خالق، کوئی مالک، کوئی رازق، ولی ہوئے، غوث ہوئے، کتب ہوئے، ابدال ہوئے، نبی نہیں، نبیان دا سردار او میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جیڑا سونا اشارہ کرے تے چاند توڑ لیندہ ہے، جیڑا نبی اشارہ کرے تے سکیاں کھجوراں اگا لوے، نبی اشارہ کرے تے ڈبا سورج لوٹا لوے، میرا نبی اشارہ کرے تے پتھراں کو کلمے پڑھا لوے۔ میرا نبی علیہ السلام، ابو جہل آ گیا محمد صلی اللہ علیہ وسلم میں تو اڈا کلمہ پڑھا دسو میری مٹھی چکی ہے۔ نبی فرمانے میں دساں کہ آپ پہ بولن۔ میرے نبی انج اشارہ کیتا، او بے جان پتھراں بھی ابو جہل دی مٹھی چ میرے نبی دا کلمہ پڑھیا۔ ایک بندہ آ گیا محمد صلی اللہ علیہ وسلم میں تو اڈا کلمہ پڑھا، او درخت تو اڈی گواہی دے وے۔ میرے نبی نے فرمایا جا انہوں جا کے میرا سنیا دے چھڑ، میرا پیغام دے اس بندے تو بھی صدقے جوان جرا درخت نو پیغام دین ٹر گیا۔ جا کے آندہ درختہ تینوں او اللہ دا نبی کھڑے نے، تینوں بلاندے نے پہ درخت ہلیا، جڑا پٹیاں رینگ دا ہویا میرے نبی پاک دی بارگاہ وچ آ گیا۔ او نبی جڑا بارش برسا لیندہ ہے، جڑا درختہ نو بلا لیندہ ہے، جڑا پتھراں کو کلمے پڑھا لیندہ ہے، بلکہ او دا ترجمہ انج کرنے او میرے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم جنہوں اللہ نے شان دیتی ہے، عظمت اور وقار عطا فرمایا ہے، وہ میرا نبی جی دی عظمت ہے، طاقت ہے، وہ پتھرانو کلمے پڑھا جان دائے، وہ پتھرانو کلمے۔ وہ نبی سی جرا پتھرانو کلمے پڑھا لینے، ساڑھے کو لے تو ہی نہیں بول دے۔ پڑھو اچھی میرے نالا کوئی پتھرانو کلمے۔ نہیں حالے بھی کئی بندے نہیں بولے جنہوں اللہ نے زبان دیتی ہے، میرے نبی دینا آتے کوئی بندہ چپ کر کے نہ بوے، اچھی باواز بلندہ کھو پتھرانو کلمے۔
اے بھائیا تو میرے ال دھیان کر چلا تینوں انجی سیدھ دے وے اچھی میرے نالا کوئی پتھرانو کلمے ایدہ دھیان بے لیا میں گوڑے تھلے کر تے دھیان میرے نال کر کے اچھی میرے نالا کوئی پتھرانو کلمے پتھرانو کلمے اے پتھرانو کلمے پڑا جان دائے او سکیاں کھجوراں اگا جان دائے او سکیاں کھجوراں او پتھرانو کلمے پڑا جان دائے او سکیاں کھجوراں اگا جان دائے او سکیاں کھجوراں اگا جان دائے اوے ان بولیانو بلا جان دائے اوے ان بولیانو بلا جان دائے او گنگیانو گلاں کرا جان دائے او گنگیانو گلاں مائک صحیح چلا یار گنگیانو گلاں کرا جان دائے گنگیانو گلاں تو سامنے زیوکار عرض کرنا پیا میرے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم تو زیادہ شان والا مقام والا بلندی والا طاقتہ والا نہ کوئی آیا نہ کوئی آنے میرے نبی نو اللہ نے سب تو زیادہ عظمتاں عطا فرمائیاں نے مگر یاد رکھے آجے اوہ میرا نبی بھی اپنے رب دی بارگاہ چ سجدے کرن والا رب دی بارگاہ چھکن والا رب دی بارگاہ چاج انکساری کرن والا میرا اللہ یووے جڑا عاجز نہیں میرا اللہ قادر مطلق ہے جو چاہوے جدوں چاہوے جویں چاہوے میرا رب کر سکتا ہے وہ رب فرماندہ ہے پیا مینوں کمزور نہ سمجھیا جے معاذ اللہ مینوں جڑا میں طاقتاں والا بلکہ جدے کول جو طاقت ہے وہ میرے اللہ دی عطا کردہ ہے سارے او دے سامنے خاموشی نال سجدے چ پے ہوئے نہیں بلکہ حضرت رومی کشمیر حضرت میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ تعالیٰ علیہ حضرت میاں صاحب رحمت اللہ آپ فرمان دے نے سمم بک من رین فرشتے سمم بک من رین فرشتے تے کس طاقت دم مارے اوے در اس دیتے عاجز ہو کے اوے ڈھیندے بزرگ سارے در اس دیتے اچھی میرے نالا کھجڑ اللہ دی توحید نو منن والا ہے باواز بلندہ کوئی در اس دیتے عاجز ہو کے اوہ ڈھیندے نہیں حالے جنہ چر اگے نہیں پڑھنا میں اگے جانا ہی کوئی نہیں اچھی میرے نالا کھوئے دار اس دیتے عاجز ہو کے اوہ ڈھیندے بزرگ سارے سمم بک من اوہ سمم بک من رین فرشتے اوہ کس طاقت دم مارے اوہ در اس دیتے عاجز ہو کے اوہ ڈھیندے بزرگ سارے بے لیا ایسا سپیکر آنا بندے دے پترہ ہوں چلا سپیکر نہیں طرح صحیح چلتا چلانا نہیں ہوندہ میں ہی آنا پیا چلانا نہیں ہوندہ یا کوئی اور مسئلہ ہے تو پھر میرا بیڑا گرک ہو جانا 5 منٹاں بعد جیڈا یہ پیا چل رہا ہے کیونکہ میں 2 منٹاں جنہوں میرا گلا بات چھڑے اب لیٹاں بند کراؤنا ہے بند کرو جی لیٹاں بند کر دیو لیٹاں پائیے دے وولٹیج پورا
در اس دیتے عاجز ہو کے وہ ڈھیندے بزرگ سارے تسی بھی میرے نال آکھو در اس دیتے پڑھ لو یار تسی بھی پڑھ لو تہاڈی بھی لیٹ گئی ہے اچھی میرے نال آکھو در اس دیتے تو کاکا سائڈ تے بیٹھ جے انج میرا ویکھنا اٹھو تو میرا پتر اے اٹھو تو میرا بیٹا او سائڈ تے چل جن غصے نال میرے ویکھنا چپ اوتھے سائڈ تے اٹھو تو اٹھو چل اے انج میرا لڑن آیا اور گل پیوں تو بولنا نہیں تے ویکھ ہی محبت نال جن میں اٹھانے بندے شروع کر دے رہے نے تے جنہ نہ پڑھیا نا وہ سائڈ تے بوے ایتھے او بوے جن نے پڑھنا ہے گل سمجھ آئی جے تسی حالے بھی نہیں بولے تے اگلا بیرواری تہاڈی ہے سمجھ آ گئی ہے ایتھے فرنٹ سیٹ تے ڈرائیور نہیں جے ساؤنڈ دیندے میں تانوں دس دیاں جنوں شوق ہے نا سامنے بہن دا وہ آداب بھی سکھے بہن دے تو مل کے میرے نال آکھو در اس دیتے عاجز ہو کے وہ ڈھیندے بزرگ سارے تے اول حمد اول حمد ثنا الہی نہ چھیڑ یار بار بار جتے فٹ سیٹ ہے اتنے سیٹ رہن دے تیری مہربانی میرے ساڈی اکثر سونا لڑائی اس گل تو ہوندی شیر میں نہ پڑھا تو اینوں نہیں چھیڑنا ٹھیک ہے نا جے ہون چھیڑیا تو میں تیرے ہاتھ کرسی نہ بنا چھڑنے تو سامین جیوے کا رکھو میرے نالو در اس دیتے عاجز ہو کے وہ ڈھیندے بزرگ سارے اول حمد اول حمد ثنا الہی جو مالک ہر دا اس دا نام ہے چتارن والا وہ کوئی میدان نہ ہر دا تو سامین جی وہ عرض کرنا میرا اللہ قدر مطلق رب ذوالجلال فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرا اللہ فرماندا ہے میں ارادہ کیتا ہے کملی والیا تیری اہل بیت نو پاک رکھاں گا رب نے ایک حصار بنا دیتا خبردار کوئی نجاست کوئی پلیتی کوئی غلاظت میرے نبی دے گھر والیاں دے نیڑے جا ہی نہیں سکدی کوئی نجاست نہیں جا سکتی میرے نبی دے گھر والے پاک نے یا رب العالمین انہاں نو کیوں پاک رکھے آئی ساری دنیا مجوسی میرے ربا تو چاندہ جنوں چاندہ پاک رکھ دا جنوں چاندہ پلیت بناندہ یا رب العالمین تو قادر مطلق ہیں میرے ربا انہاں نو پاک کیوں رکھے آئی میرا اللہ فرماندہ ہے اوہ میں پاک تاں رکھے آئے انہاں نے پاک نبی دے گھر رہنا ہے انہاں نے پاک نبی دے گھر رہنے انہاں دی وجہ طہارت قرآن آندہ ہے اہل بیت ہونا ہے انہاں دا عمل تے سجدے نہیں اگرچہ انہاں دے سجدے تے عمال تے عبادات بھی اللہ نے مگر انہاں دی وجہ طہارت ان کے اپنے ذاتی عمال نہیں میرے اللہ کا فضل ہے میرے نبی کے وہ گھر والے تے رب نبی دے گھر پلیتی نہیں جان دیندہ نبی دے گھر پلیتی میرے نبی دے گھر پلیتی جا ہی نہیں سکتی دنیا بلکہ اللہ نے جہاں طہارت دا معیار میرے نبی دی ذات نو قرار دے دیتا لوکی آندے نماز پڑھ تو پاک ہوئیں گا لوکی آندے سجدے کر تو پاک ہوئیں گا وہ کعبے دا حج کر تو پاک ہوئیں گا قرآن بھی پاک ہے جڑا قرآن پڑھے اللہ انہوں بھی پاک رکھے گا مگر یاد رکھے آجے قرآن پاک رکھ دے وہ قرآن پڑھیاں بندہ پاک ہندہ ہے حج کریاں بندہ پاک ہندہ ہے نمازاں پڑھیے تے بندہ پاک ہندہ ہے مگر ہر بندہ نہیں کئی نمازی بھی نے تے پلیت بھی نے کئی حاجی بھی نے تے پلیت بھی نے کئی کاری بھی نے تے پلیت بھی نے وہ پاک کو ہندہ ہے جڑا پہلا جڑا نبی نال پیار کرے پھر قرآن پڑھے نریاں اپنیاں تلاوتاں تے حج تے زکاتاں نہ سمجھا جیسی پاک ہو جائیں گے اللہ نے کتے نہیں لکھیا جڑا نمازی ہوئے وہ پاک ہندہ ہے
اللہ نے کتے نہیں آکھیا جیڑا حج کرو سارے ہی پاک نے. کئی بےمان کعبے دا طواف کرتے رہے, ابو جال کردا رہے, ابو لہب کردا رہے, اتبا شیبہ ولید امیہ کرتے رہے, مگر پاک بلال ہویا ہے, پاک ابو بکر عمر عثمان ہوئے, علی ہوئے نے. کیوں؟ اوے پہلا بلکہ قرآن پاک ہے. قرآن ہے, کچھ بولو نا قرآن ہے. بیلی آئی نو بھی بلا تو بھی ہاتھ نہ چوک منہ بول. قرآن ہے پاک ہے, تے قرآن پاک ہے. جیڑا پڑھے قرآن انہوں بھی پاک کر دے, مگر حکم قرآن آپ آندے. میرا رب آپ فرماندہ ہے اوے میرے بندیا قرآن پاکی میرا کلامی اللہ دا کلام ہے, جیڑا پڑھے وہ بھی پاک ہندہ ہے, مگر پلیت نو حکم نہیں قرآن نو پڑھے, پلیت نو حکم نہیں قرآن پڑھے. یا اللہ قرآن پاک ہے, فرمایا قرآن تے پاک ہے, مگر تو پہلا پلیت ہے. یا اللہ میں قرآن پڑھاں گا نہیں تے میں پاک کیویں ہوواں گا؟ رب آندا قرآن بعد وچ پڑھ, پہلا نبی نال پیار کر, کلمہ نبی دا پڑھ. اوے جڑا قرآن تو پہلا بندیاں نو پاک کردا ہے. یاد رکھنا نعرہ تکبیر, نعرہ رسالہ, نعرہ رسالہ, نعرہ تکبیر, نعرہ قرآن تو پہلا جڑی شے پاک کر دیئے نا وہ میرے نبی دی پیار محبت کلمہ ہے. اسی طرح حج کے بندہ جائے بندہ پاک ہوندا, نبی فرماندے نے وہ پچھلے سارے گناہ معاف ہو جاندے. کعبے دی زیارت بھی عبادت, کعبے دا طواف بھی عبادت, کعبے وال سجدہ کرنا بھی عبادت, کعبے دے گرد پھیرے لینا بھی عبادت, کعبے چ بہنا بھی عبادت, کچھ نہ کرے کعبہ ویندا رہے تے تاں بھی عبادت. مگر یاد رکھنا سارے نے بھی کیتا, کعبہ بھی ویکھیا, کعبے دی زیارت بھی کیتی, مگر یاد رکھے کہ کعبہ ویکھ کے بھی پاک نہیں ہوئے, کہ قرآن پڑھ کے بھی پاک نہیں ہوئے. قرآن آندہ ہے حتی یمیز الخبیث من الطیب, حتی یمیز الخبیث من الطیب. رب فرماندہ ہے میں پاک تے پلیت علیحدہ علیحدہ کر چھڑے نے. یا اللہ سانوں کی پتہ لگے گا اے مولوی صاحب پاک نے کہ پلیت نے, اے جڑا چودھری صاحب پاک نے کہ پلیت نے, اے بندہ پاک ہے کہ پلیت ہے. رب آندہ ہی کوئی جڑا یاد رکھیا جے جڑا نبی دے نال ہویا وہ کل بھی پاک ہے, وہ اج بھی پاک ہے. جڑا نبی تو دور ہے وہ کل بھی پلیت ہے, وہ اج بھی پلیت ہے. نمازاں تینوں پاک نہیں کرنا. جویں وہ فقہ دا مسئلہ ہے نا, کتا پوے نا کھوچ, کتا کھوچ ڈگے تے پہلا کتا کڈی دے, پانی بعد چ کڈی دے, تے سارا کھو دا پانی کڈے تے کتا ویچی ہوئے تے کھو پاک نہیں ہونا. یا انج سمجھ لے وہ بندہ جانور لوے ذبح کرے تے جانور ہے بسم اللہ اللہ اکبر, چھری پھیری مرغے تے حلال ہے کہ حرام ہے؟ پاک ہے کہ پلیت ہے؟ مولانا میرے التیان کرو, پاک ہے کہ پلیت؟ جس مرغے دے گلے تے چھری چلائیے بسم اللہ اللہ اکبر وہ پاک ہے. بکرے دے گلے تے چھری چلاؤ تے پاک ہے. گان دے گلے تے چھری چلاؤ تے پاک ہے. آکھو بسم اللہ اللہ اکبر, ایک بری اللہ دا نام لو, اوے اللہ بھی پاک, اللہ دا نام ہی پاک, جدے تے پڑھیا جائے بھی پاک. اوے مرغے تے آکھ بسم اللہ اللہ اکبر, گان تے آکھ بسم اللہ اللہ اکبر, اوے ٹھگے تے آکھ بسم اللہ اللہ اکبر, تے جے تھلے پایا ہوئے سور تے پورا قرآن پڑھ چھڑ, وہ پاک ہوئے گا؟ کیوں؟ جڑا ہے ہی سور, جڑا اندروں ہی پلیت ہے, جڑا نجسو لین ہوئے. یاد رکھا جائے جدے دل دے اندر اوے میرے نبی دے بغض دا سور ہوئے کدی بھی پاک نہیں ہو سکدا. اوے پاک ہوندہ ہے جدے دل چ نبی دا پیار ہوئے, پھر قرآن پڑھتے پاک ہے. تو حتی یمیز الخبیث من الطیب, خدا ترجمہ انج کرنے ہیں کوئی حیاتی دا معیار ہونا چاہیدہ, اچھی میرے نالا کوئی حیاتی دا معیار, باواز بلندہ کوئی حیاتی. یا پہلا بارہ شڈیک لو پھر پڑھ لینے ہیں. سبحان اللہ ماشاءاللہ. اللہ دا فضل ہے, کوئی گل نہیں, میری اللہ دی رحمت ہے, نبی دی آل دا ذکر ہوں دا پیا, اللہ مہربانی کرے گا. کوئی حیاتی نہیں انج نہیں کرو تسی مل کے باواز بلندہ کوئی حیاتی دا معیار ہونا چاہیدہ, کوئی حیاتی دا معیار, کوئی حیاتی
دا معیار ہونا چاہیدا کی معیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا اللہ دے حبیب نال چاہیدا جی اللہ دے حبیب نال پیار ہونا پیار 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 اللہ دے حبیب نال کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال محمد کی محبت گل آل تے مکنی اچھا کوئی اور سی میں لگا سا بولنا کوئی گل نہیں مک مار کوئی گل نہیں کوئی گل نہیں کوئی گل نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تکبیر نعرہ رسالت اور جھوٹ کے نعرہ رسالت قومی اپنی مت کر کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کوئی حیاتی دا معیار کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال چاہیدا جی اللہ دے حبیب نال تو سامنے زیوہ عرض کرنا پیا تہار تو جڑا نجاست دا فرق ہے اللہ نے میرے نبی دی ذات نو رکھیا ہے ان جڑا نبی دے نالے وہ سارے ہی پاک نے جڑا نبی تو دور ہے وہ کل بھی پلیت و آج بھی پلیت ہے میرے نبی دے نال میرے نبی دی ماں سیدہ آمینہ نے میرے نبی دے والد حضرت عبداللہ میرے نبی دے دادا عبدالمطلب میرے نبی دی ازواج پاویں سیدہ خدیجہ یومن سیدہ عائشہ یومن حضرت ام حفصہ یومن حضرت میمونہ ام حبیبہ ساریاں میرے نبی دی ازواج کیونکہ نبی دے قریب نجاست جا نہیں سکتی میرے نبی دے گھر بھی سارے پاک نے جنہ وال میرا نبی گیا وہ بھی پاک جڑے نبی دے وال آ گئے وہ بھی پاک سارے ہی پاک نے میرے نبی دے صدقے ان کی پاکی کو خدائے پاک کرتا ہے بیان مل کے میرے نالا کھوئی ان کی پاکی کو خدائے پاک کرتا ہے بیان آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت تو سامنے زیوہ کا عرض کرنا پیو میرے نبی دا گھر میرے نبی دا در میرے نبی دی ازواج میرے نبی دی اجداد میرے نبی دی اصحاب جیڑا جیڑا میرے نبی دے نالے او کل بھی پاکے او آج بھی پاکے جیڑے نبی دے در تو دور نے جنہ دے سینیاں چ میرے نبی دی محبت نہیں وہ کل بھی پلیت نے وہ آج بھی پلیت نے یاد رکھیا جے طہارت دین والا کون ہے میرا اللہ وحدہ لا شریک فرمایا خبردار میں کوئی نجاست کوئی غلاظت اپنے نبی دے گھر والیاں دے نیڑے جان ہی نہیں دیندا جان یاد رکھیا جے میں ایک تو مثال نال گل سمجھا دینا نبی دے گھر والے دے قریب نجاست جا سکتی اے میرا بھی یقین ہے اے تواڈا بھی یقین ہے کیا کوئی بندہ ہے جنہیں کلمہ پڑھیا ہوئے وہ آکھے نہیں جی تھوڑی بہت جا سکتی جیڑا اے آکھے گا قرآن دا منکر ہے قرآن دا منکر خبردار کوئی نجاست جا سکتی نہیں لیکن میں تو دوسرے طریقے نہ مسئلہ سمجھان لگا بالفرض بفرض محال جاتے نہیں سکتی لیکن اگر بفرض محال بالفرض مثال دے طور تے اگر ٹر جاتے پھر کی ہوئے یاد رکھیا جائے یہ بھی قرآن دا ایک طریقہ گل سمجھان دا
میرے اللہ دی لم یلد ولم یولد میرا اللہ. مگر رب فرماندا ہے جڑے عبادت کرنے والے نا فرشتیاں نو اللہ دے دھی پتر سمجھدے نے. کملی والے نے کہہ دے کل ان کان للرحمن ولد، اگر بفرض محال اللہ دی اولاد ہوندی فانا اول العابدین تے میں دی عبادت کردا. تو یہ قرآن دا ایک طریقہ ہے گل سمجھان دا. بفرض محال اگر ایسا ہوتا تو پھر کیا ہوتا؟ یاد رکھنا میرے نبی دے گھر والے نجاست جا سکتی نہیں. اگر بفرض محال اگر بالفرض چلی جائے تو پھر نتیجہ کی نکلے؟ یاد رکھیا جے میں ہوا تو ہوئے کوئی بندہ ہوئے اگر اونا دے نیڑے گندگی ٹر جائے، کپڑے تے لگے تے کپڑا گندا، دل تے لگے تے دل گندا، دماغ چ وڑ جائے گندگی تے دماغ گندا، اگر جسم تے لگے تے جسم گندا. جڑی گندگی ہے نا وہ تھوڑی بھی ہوئے نا تے کسرت تے غالب ہے. کسرت تے پورا ٹب پریا دودھ دا ہوئے، ایک قطرہ شراب دا ڈگ پوے تے چاہی دا تے دودھ ایک قطرے نو پاک کر دے، مگر ایک قطرہ پورے ٹب نو پلیت پیا کر دے. یہ جڑی گندگی ہوندی جے نا تھوڑی بھی یہ چوکھے نو گندا کر دیجئے، لہذا تھوڑی سمجھ کے نیڑے نہ جایا جائے. لیکن یاد رکھنا میں ہوا تو ہوئے مولوی ہوئے پیر ہوئے چودھری ہوئے اگر بفرض محال گندگی چلی جائے تو وہ گندگی پاک کو پلید کرتی ہے، وہ طہارت کو نجاست میں بدلتی ہے. ہر گندگی کا یہی کام ہے کہ وہ قلت بھی ہو تھوڑی بھی ہو لیکن وہ کثرت پہ غالب ہے. ارے ایک میرے پاک نبی کے گھر والے ہیں، اللہ نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. ارے اہل بیت کے قریب نجاست جا نہیں سکتی، اگر چلی جائے تو اہل بیت گندے نہیں ہوتے، وہ نجاست پاک ہو جاتی ہے. والجماعت علماء اہل سنت، علماء اہل سنت، علماء اہل نہیں علماء اہل سنت. نعرہ تکبیر. تو سامین جی وقار باس بھی بیلیو بہ جاؤ بیلیو بہ جاؤ بہ جاؤ بہ جاؤ. ہاں صوفی صاحب تو سامین جی وقار خورشید اللیل تو صحابی نے ہے توجہ ہے. اب بیلی جڑے نہیں بیٹھے تو سی ہے توجہ بیلیو بیجو عرض کرنا پیا نجاست چلی جائے تے طہارت نو گندگی چ بدل دین دی، پاک ہوئے تے ایک قطرہ پلیت کر دے. ہر نجاست قلت بھی ہو تھوڑی بھی ہوئے تے پہمیں ٹب پریا دودھ دا ہوئے ایک قطرہ شراب اور پیشاب پورے جڑا دودھ نو گندا کر دے. وہ نجاست تھوڑی ہوئے چوکھے نو گندا کر دیئے، مگر رب نے اہل بیت صرف پاک نہیں رکھیا، پاک رکھن دا حق ادا کیتا ہے. وہ نجاست اگر جائے نہیں سکتی بفرض محال اگر چلی جائے تے طہارت اہل بیت نو فرق نہیں پیندا. وہ انہاں دی برکت نال پلید بھی پاک ہو جاندے نے. پلید بھی شاہ جی کوئی مثال یاد رکھے آجے کچھ دن بیبیاں تینج دے ہوندے نے جدو بی بی پاک نہیں ہوندی. حیض و نفاس دی کیفیات او بی بی او بچے نو جنم دے وے کٹ تو کٹ 40 دن تک او نہ قرآن پڑھ سکتی ہے نہ نماز پڑھ سکتی ہے، کیونکہ جو حالت ہو دی حالت نجاست. کوئی عورت بچے نو جنم دین تو بعد اب جڑا نماز نہیں پڑھ سکتی وہ قرآن پکڑ نہیں سکتی. دنیا کی ہر عورت کے لیے قانون یہی ہے. میں سلام کرتا ہوں مصطفیٰ کی اہل بیت کو. ارے ادھر حسن المجتبیٰ کی ولادت ہوتی ہے، ادھر مسجد میں اذان ہوتی ہے. میرے پاک نبی کی پاک زہرا اگلے لمحے مصلی پہ کھڑے ہوتی ہیں اور بتاتی ہیں جس حال میں ہر عورت نہ پاک ہے مصطفیٰ کے گھر والوں کی وہ حالت بھی پاک رہتی ہے. ان کی وہ حالت نہیں. نعرہ مار بے خطا سیدہ زہرا، بے گناہ بے خطا سیدہ زہرا.
بے گناہ بے خطا سیدہ زہرا بے گناہ بے خطا سیدہ ہاتھ اٹھا کے بے گناہ بے خطا سیدہ زہرا سامعین زی وقار یاد رکھنا جس حالچ ہر عورت نہ پاک ہے واہ واہ میری سیدہ دے گھر مولا حسن دی ولادت ہوئے اگلے لمحے اگلی نماز تے سیدہ مسلح تے کھلوتیاں نے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللہ صرف پاک نہیں رکھیا پاک رکھن دا حق ادا کیتا ہے انہاں دی حالت بھی پاک ہے انہاں دی حالت بھی کوئی بندہ حالت جنابت او دے تے غسل لازم ہوئے مسیتے نہیں جا سکتا خبردار پہلا پاک ہو کے آ واہ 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 پھر مسیتے جا مگر یاد رکھے جے دنیا دے ہر مرد واسطے قانون ہے وے پہلا پاک ہو پھر مسیتے جا پلیت نو مسجد جان دی اجازت نہیں کیونکہ جڑی حالت جنابت ہے اے ناپاکی دی حالت مگر میرے نجپال نبی نے فرمایا لوگوں سنو میں میرا علی حسن و حسین اس حالت بھی مسجد جا سکتے نے جس حالت ہر مرد نہ پاک ہے مصطفیٰ دے گھر والے جو حالت بھی پاک رہی ہے واہ واہ سبحان اللہ سبحان اللہ انہاں دی وہ حالت بھی پاک ہے بے شک بے شک تو سامعین زی وقار پھر میں کیوں نہ آکھاں تو ہے اینے نور تیرا سب گھرانا ہن جنوں نہیں آوندا بے شک نہ بولے جنوں آوندا اس نہ بولے تے پھر میں اودے واسطے بد دعا نہیں دیندا مگر دعا دینا جڑا اچھی بولے روز قیامت ہوے میری سیدہ دلال اودی شفاعت کر دے اون اچھی آکھو تو ہے نور تیرا سب گھرانا مولانا گسے نال نہ ویکھو تے میری حوصلہ افزائی واسطے پڑھ لو ہن دھیان بھی تھلے نہ جاوے تے اچھی اچھی پڑھنا نہیں تے میں نال کھلار کے پڑھوا لینے اچھی آکھو تو ہے نور تیرا سب گھرانا تو ہے تو ہے نوری تیرا سب گھرانا نوری کو اور تیری نسل پاک میں ہے تیری گھج وج کے سنیا کھوئے تیری اور جڑے پیچھے بیٹھے ہو تسی بھی حسینی ہو مگر بول دے نہیں پہ اللہ تنو بولن دی توفیق دے آکھو تیری نسل پاک میں ہے بچہ نوری کا کئی ساڑھے بیلیاں نے شاہ جی 5 تن پاک میں کیا بالکل ٹھیک آنے 5 تن پاک جڑا 5 پاک نہ مننے او دے پلیت ہون وچ شک ہی کوئی نہیں بالکل اسی سنیاں اسی آنے ہاتھ چوکے ہیں جو انگلیاں 5 کھول کے آکھو 5 تن پاک 5 تن پاک 5 تن پاک 5 تن پاک اسی 5 دے منن والے ہاں میرا نبی پاک نبی دے صدقے نبی دی اولاد سیدہ زہرا اوے مولا علی مولا حسن مولا حسین 5 تن پاک 5 تن پاک شاہ جی تسی کی آندے 5 تن پاک میں کیا میں بھی آنا 5 تن پاک شاہ جی فرق کی ہے میں کیا فرق ہے وے تو آنے بس 5 تن پاک اسی آنا نہیں ہے تھوتے پاکیاں شروع ہی ہوندیاں نے بس 5 تن پاک نہیں ساڑھے امام اللہ حضرت نے آکھے بس نہ کریا کرو تیری نسلیں تیری نسلیں شاہ جی ہے جڑا انما حسارے یہ 5 تو علاوہ جا کو نہیں سکدا میں کیا بے لیا میں نو اے دس اے جڑا علی دے پتر حسن پاک حسین پاک نے میں تیرا اگے سوال کرنا اسی علی دیاں دھیاں ام کلثوم و زینب نو پاک مننے کہ نہیں مندا شاہ جی بالکل کربلا وچ انج بہناں وفا نہیں کر دیاں جویں علی دیاں دھیاں نے وفا کیتی ہے میں کیا دس اے علی دیاں بیٹیاں شاہ جی پاک نے اے میں کیا پھر 5 تن دا حصار ٹوٹ گیا
पंज तन दा हसार टुट गया। ओए हसन भी पाक, हुसैन भी पाक, उम्मे कलसूम बिनते अली भी पाक, सैयदा ज़ैनब बिनते अली भी पाक। सिर्फ ये ही नहीं, मैं क्या अली अकबर भी पाक, अली असगर भी पाक, ओनो मुहम्मद भी पाक, गाजी अब्बास भी पाक। जेड़ा पाक ना मन्नी ओ पलीत है। मैं कह तेरी फिक्र पंजा तो अगे नहीं जाती, साडी फिक्र है वे तेरी नस्ले, तेरी नस्लें। नबी पाक, मली पाक, हसन पाक, हुसैन पाक, इमाम ज़ैनुल आबिदीन है, इमाम जाफर सादक, इमाम मूसा काज़म, इमाम अली रज़ा, मोहम्मद तकी, अली नकी, हसन अस्करी। ओए नबी तो लेके आखिरी सैयद इमाम मोहम्मद महदी अलैहिस्सलाम, ओए तेरी पाक में है बच्चा नूर का, क्योंकि तू है नूर तेरा सब। तो सामी ने मेरे नबी दी औल औलाद, असहाब, अज़वाज औलाद सारे ही पाक ने, मगर जिन्हां दा अज जिक्र करना है ओ शहीद करबला, शहज़ादा गुलगू कबा, मजलूम करबला, जाने सैयदा ज़हरा अली दा लाल हुसैन। रब दी इज्जत दी कसमें जिन्हें मौला हुसैन नाल प्यार कीती ओ भी पाक, जिन्हें मौला हुसैन नाल प्यार कीता ओ भी पाक। याद रखिया जी। मगर जी मैं पहला मिसाल दी है ना कि बिस्मिल्लाह अल्लाहु अकबर मुर्गा पाक, बिस्मिल्लाह अल्लाहु अकबर गां पाक, बिस्मिल्लाह अल्लाहु अकबर बकरा पाक, मगर सूर ठा लो तो पूरा कुरान पढ़ो तो पाक कोई नहीं। जिसके सीने में नबी की निस्बत का एहतराम नहीं ना, वो हुसैन की तकबीर पढ़ता भी रहे तो पाक नहीं होता, पहले कुत्ता निकालना पड़ता है। अरे निज अपने अकीदे को दुरुस्त करो, खुदा की तौहीद, मेरे नबी की खत्म नबूवत, मेरे नबी की आल व साहब की मोहब्बत दिल में रखो, फिर कहो या हुसैन, फिर तू भी पाक, तेरी फिक्र भी पाक, तेरी सोच भी पाक। बल्कि कि रब की इज्जत की कसम अल्लाह के फजल से या हुसैन कहने वाले की नस्ल भी पाक रहती है। करने बल्कि मैंने अपने वालदे करीम की गल याद आ गई। आप फरमाते ने शब्बीर तुझ पे आतिशे दोज़ख हराम है, शब्बीर तुझ पे आतिशे दोज़ख हराम है, क्योंकि नस नस में बस गई है मोहब्बत हुसैन की, नस नस में बस गई है मोहब्बत हुसैन, हुसैन हुसैन की या हुसैन। अर्ज करना पिया सामी ने जी वकार, साडी निजात, साडा ईमान, साडी बख्शिश दा वसीला नबी ते नबी दी औल इलाही। बल्कि मैं बार बार राय कह रहे हैं, राय साहब बार बार कह रहे हैं, सुनो कंड करना तू पंजान, कंड करना तू पंजान ते मुंह मोड़ न 12 तो। असी पंजां नूं भी मानने, असी 12 नूं भी, अल्लाह दी कसम सुन्नी ही सही मनदे। सुभान अल्लाह। न कंड करना तू पंज, जड़ा जो सुन्नी पंज तो नहीं आखो, कंड करना तू ते मुंह मोड़ न 12 तो, मुंह मोड़ ना। जेड़ा मनन वाला है वो बोले, जेड़ा नहीं मनदा वो ना बोले, मेरा किसे ते जोर कोई नहीं। कंड करना तू पंजा नू मुंह मोड़ ना 12 तो, मुंह मोड़ ना बेलिया। इनू उठा, इनू उठा, सुभान अल्लाह। नहीं पढ़ना पुत्र साइड ते बह,
سبحان ਇੱਥੇ ਨਿਰਮਲ ਚਿਹਰਾ ਸ਼ਕਲ ਵੇਖਣ ਨਹੀਂ ਆਇਆ سبحان اللہ ਪੜ੍ਹਨਾ ਹੀ ਤੇ ਬਹਿ ਨਹੀਂ ਤਾਂ ਉੱਠ ਕੇ ਸਾਈਡ ਤੇ ਹੋ سبحان اللہ ਪੜ੍ਹ ਫਿਰ ਮੇਰੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਓਏ ਪੰਜ ਦਿਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਨਾਮ ਬੋਲਿਓ ਬਖੀਲ ਨਹੀਂ ਬਲਕਿ ਪਰਲੇ ਦਰਜੇ ਦਾ ਚਵਲ ਹੈ سبحان اللہ ਹੁਣ ਵੇਖੋ ਖੱਬੇ ਸੱਜੇ ਚਵਲ ਕਿਹੜਾ ਤੇ ਹਸਵੈਨੀ ਕਿਹੜਾ سبحان اللہ ਨਾਲੇ ਅੰਜ ਪੜੋ ਤੇ ਨਾਲੇ ਖੱਬੇ ਸੱਜੇ ਵੇਂਦੇ ਜਾਓ ਚਵਲਾਂ 'ਚ ਤੇ ਨਹੀਂ ਬੈਠਾ ਆਖੋ ਮੇਰੇ ਨਾਲ ਕੰਡ ਕਰਨਾ ਤੂੰ ਬਨ ਨਾਲ ਚਵਲ ਵੀ ਵੇਂਦੇ ਰਿਹਾ ਜਿਹੜਾ ਯਜ਼ੀਦੀ ਉਹ ਚਵਲ ਹੈ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨੀ ਉਹ ਹੱਕ ਵਾਲਾ ਉੱਚੀ ਆਖੋ ਕੰਡ ਕਰਨਾ ਤੂੰ ਵੀ ਪੜੋ ਕੰਡ ਕਰਨਾ ਤੂੰ ਨੂੰ ਮੂੰਹ ਮੋੜ ਨਾ 12 ਤੋਂ ਮੂੰਹ ਮੋੜ ਨਾ ਪੰਜਾਂ ਨੂੰ ਵੀ ਮੰਨੋ ਤੇ 12 ਨੂੰ ਵੀ ਮੰਨੋ ਕੰਡ ਕਰਨਾ ਤੂੰ ਪੰਜਾਂ ਨੂੰ ਮੂੰਹ ਮੋੜਨਾ ਮੂੰਹ ਮੋੜਨਾ ਮੂੰਹ ਮੋੜਨਾ 12 ਤੋਂ ਹੁਣ ਦੁਬਾਰਾ ਸੁਣੋ ਤੇ ਫਿਰ ਮੇਰੇ ਨਾਲ ਆਖੋ ਕੰਡ ਕਰਨਾ ਤੂੰ ਪੰਜਾਂ ਨੂੰ ਮੂੰਹ ਮੋੜਨਾ 11 ਤੋਂ ਮੂੰਹ ਮੋੜਨਾ 11 ਤੋਂ ਮੂੰਹ ਮੋੜਨਾ 4 ਤੋਂ ਮੂੰਹ ਮੋੜਨਾ 12 ਤੋਂ ਨਾ 4 ਤੋਂ ਨਾ 11 ਤੋਂ ਕਿਉਂਕਿ ਜੰਨਤ ਤੇ ਜਹੰਨਮ ਦੀ ਗੱਲ ਆਲ ਤੇ ਮੁਕ ਜੰਨਤ ਤੇ ਜਹੰਨਮ ਦੀ ਗੱਲ ਆਲ ਤੇ ਮੁਕਨੀ ਓਏ ਆਲ ਤੇ ਮੁਕਨੀ الہی بحق بنی فاطمہ کے برقول ایماں کنی خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست و دامان گل آل تے مکنی نہ کسے دی قرآن دی تلاوت ویکھی جانی نہ کسے دیاں نمازاں نہ روزے نہ حج نہ زکاتاں اے ساریاں چیزاں بعد وچ نے ایک حسین جڑا یزیدیاں دے اندر کاری بھی سن یزیدیاں چ حاجی بھی سن یزیدی نمازی بھی سن اوے کربلا دے میدان اندر میرے امام دے پیچھے یزیدیاں نمازاں پڑھیاں ادھر قرآن بھی ہے ادھر نمازاں بھی نے ادھر حج بھی ہے ادھر نفل و نوافل بھی ہے اوے صرف حسین کڈیے تے جہنم بن دیئے صرف حسین نکل آوے تو حاجی بھی جہنمی او کاری بھی جہنمی او نمازی بھی جہنمی کہ حسین آ جڑا ادھروں نکل آوے اوے حسینی بن جاوے اور دے باپ نو کوئی نہیں جاندا صرف انہیں حسین مل آئے اوے ہور جنتی بن گیا ورنہ جنت تے جہنم دی گل گل آل تے مکنی عمر ابن سعد سبحان اللہ نبی دے صحابی دا پتر سعد بن نبی وقاص دا پتر عشرہ مبشرہ جنہ جڑے جنتی نے جنہاں نو دا سارے صحابی نبی دے جنتی مگر او نے جڑا انہاں وچوں بھی خاص نے جنہاں نو ڈائریکٹ میرے نبی نے بشارتاں دتیاں نے اوے حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ دا سکا پتر کربلا دا میدانی پتر بھی صحابی دا نمازاں بھی پڑھ دے روزے بھی رکھ دے حج بھی کر دے زکاتاں بھی دین دے کعبے دا طواف بھی کر دے اللہ دی توحید بھی من دے میرے نبی دا کلمہ بھی پڑھ دے پتر بھی صحابی دا صرف حسین چھڑی آئے تے باپ جنتی پتر جہنمی بنے آئے کیونکہ جنت تے جہنم دی گل گلیاں میں نمازاں روزے نہ ویکھی گلیاں فکر رضا امام احمد رضا بریلوی 1000 تو زیادہ کتاباں کنز الایمان ترجمہ فتاوی رضویہ انسائکلوپیڈیا فقہ نفیدہ انہیں کم ہزاراں شاگرد ہزاراں مرید نے ایڈا وڈا عالم مگر جدو دنیا تو جان لگے اے نہیں آکھیا میرے فتاوی رضویہ میرے کھبے رکھو کنز الایمان میرے سجے رکھو کتاباں دا ڈھیر لا دیو او میرے مریدو او میرے شاگردو گوارے آجے میں انہاں قرآن پڑھایا انہاں حدیثاں پڑھائیاں انہی دین دی خدمت کیتی میں انہیں سپارے جڑا پڑھاندہ رہا میں حافظ بھی میں قاری بھی میں عالم بھی میں فقیہ بھی میں محدث بھی مگر فرمایا اوے یاد رکھے آجے اوے قرآن بھی ترجمہ بھی کیتا ہے حدیث پڑھی بھی ہے پڑھائی بھی ہے دین پھیلایا ہے مگر نجاتے ہوئے لوگ کو یاد رکھے آجے اوے میں زہرہ دے پتران دے ہتھاں وچ ہاتھ دے کے چلا تاکہ پتہ لگ جائے جنت تے جہنم دی گلیال گلیال تے مکنی گل
مکنی ہے تو سامی نے جیوے کا عرض کرنا پیا بلکہ قیامت دا دیہاڑا سوا نیزے تے سورج تانبے دی زمین نفسا نفسی دا عالم ماں پتر نہیں سنبھالنا کسے نے پوچھنا نہیں اللہ تش دے آوازے زبانہ لکڑی دی طرح سخت ہو جان گیاں پتھر دی طرح جڑے سک جان گیاں مگر کی تو قطرہ آب نظر نہیں آئے گا لوگ کی اپنے جڑے برے حال ہو من گے اچانک ایک آواز آئے گی دیکھیا کی جائے گا میرا نبی مولا علی تے اپنے بچیاں نو لے کے آب کوثر تے کھڑا ہے او کلمہ پڑھنوا لیو اج آ جاؤ تانو نبی دے بچے نبی دی عطا نال آب کوثر پلان دینے پہ اسی اللہ دے فضل و کرم نال مولا حسن مولا حسین نبی دے شہیدہ دے بچیاں کولو پانی پی کے آکھاں گے او خارجیو او رافضیو او ناسبیو او میرے نبی دی آل دیو منکرو اج ویکھ لو جنت تے جہنم گلیال تے مکنی ہے تو سامی نے جیوے کا عرض کرنا پیا اے نہ اپنی نمازاں تے مان نہ کری اپنے روزیاں تے مان نہ کری اپنے حج تے اپنی زکاتاں تے مان نہ کری اے یزیدیت ادھر سب کچھ موجود ہے مگر حسین دا احترام نہیں میرے نبی دی آل دا احترام نہیں او یزیدیت بھی جڑی ہے او جہنم دی علامت بن گئی صبح قیامت تک لعنت دے گلے وچ جنہیں حسین نال بغاوت کیتی ہے یاد رکھنا نجات نبی فرمایا دو چیزاں چھڑیاں وقت نہیں ورنہ جڑا اکثر بیان تے صوفی صاحب دا ہے تو سامین جی وقار عرض کرنا پیا میرے نبی علیہ السلام فرق میرے نبی دی آل دی محبت دا ہے قرآن اور اہل بیت بخشش نجات کا رستہ فقط الحمدللہ یہی ہے تو عرض کرنا پیا نمازاں روزے یہ تے یزیدی بھی پڑھ دے سن مگر میرے امام نال پیار نہیں سی میرے امام علی مقام نال عقیدت نہیں سی دنیا نو ترجیح دین دے رہے مال ویندے رہے دولت ویندے رہے پیسہ ویندے رہے جاگیراں ویندے رہے اپنے اقتدار واسطے میرے نبی دی آل دا انکار کر دینے پہ وہ جنہ اپنے اقتدار واسطے میرے نبی دی آل دا انکار کیتا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وعد لہم عذاب مہینہ وہ دشمنان اہل بیت بے ادب بے ادبیاں گستاخیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت جنہ جنہ میرے امام علی مقام نو ستایا میرے نبی دی آل نو ستایا میرے نبی دی آل نو رلایا جنہ جنہ دکھ دیتے کل بھی او دے تلانت اج بھی او دے تلانت صبح قیامت تک او دے تلانتاں ہون گیاں جنہ نبی تے نبی دی اولاد نو جڑے ستان دے رہنے عرض کرنا پیا یزید حکومت سنبھال رہا وے میرے امام کو لو بیعت منگ رہا وے اے حسین میری بیعت کرو میرے امام نے فرمایا نانا اوے میں پاک علی دا پتر پاک زہرا بطول دا بیٹا پاک نبی دا نواسا اوے میں پاک حسن دا ویراں میں پلیتاں دے ہتھاں میں چھات نہیں دے مانگا حتی یمیز الخبیث من الطیب اوے اللہ نے پاک تے پلیت علیحدہ کر دیتے نے نبی تے نبی دی آل طہارت دی علامت اوے دشمنی تے نفرت جڑا نجاست تے خباست دی علامت تو عرض کرنا پیا سامعین میرے امام نے انکار کیتا حالات بدلنے شروع ہو گئے ادھر اسرار ہے ادھر میرے امام دا انکار ہے آخر کیوں ہے مسلمانہ اوے مدینہ وسان والے مدینے نو یسرب نو مدینہ بنان والے اوے جدوں سواریاں تیار ہویاں مدینے دے لوکی میرے امام دے قدماں چ ڈگ پے سید زادیاں دی بارگاہ چ بیبیاں آ گئیاں نہ جایا جے مگر تقدیر وے اوے روک دے رہے مگر انہاں نو کی پتہ ہوے ادھر نانے نے بشارتاں دتیاں ہویاں نے او وقت ہی آ گیا ہے جدوں میرا امام اس بشارت دے اوتے عملی جامہ پہناوے گا میرے امام نے تیاری دا حکم دیتا کیویں دساں اوے اپنے ماپے دیاں ڈھیریاں چھڈیاں نہیں جاندیاں میرے امام نے اپنے نانے دے مزار نو سلام کیتا سیدہ زہرا سلام اللہ دی بارگاہ چ حاضریاں دتیاں حضرت مولا حسن سید الشہداء امیر حمزہ نو سلام کر کے اوے میرے امام جدوں نکلے نے سلام نبی دی آل تے اوے جنہ دین واسطے شہر مدینہ چھڑ دیتا میرے چل دیاں مختصر کرنا قافلہ مکے پہنچیا حج نو میرے امام نے عمرے وچ بدلیا
اگے چلیا قافلہ ایک چٹیل میدان آیا میرے امام دیاں سواریاں رک گئیاں قافلہ رک گیا فرمایا کیڑی جگہ وے جواب آیا انہوں کربلا آندے نے میرے امام نے مٹی پکڑ کے فرمایا میں مٹی پہچان لئیے یو مٹی ہے جڑی میرے نانا جان نو جبریل امین نے لیا کے دیتی سی فرمایا تھے خیمے لا دیو ایتھے علی دے پتر تڑپ دے رہن گے ایتھے سیدہ بطول دیے شہزادیاں دی اکھاں وچ آنسو آن گے اوے سامنے ویر ڈگ دے ہون گے ایتھے جڑا نبی دی آل دا خون جڑا نکلے گا لیکن اسلام دا پرچم بلند ہوئے گا دین است حسین دین پناست حسین سرداد نہ داد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین میرے امام نے دوبارہ کلمے نو جڑا انہا مضبوط کر دیتا عرض کرنا پیا میرے امام نے سواریاں رک گئیاں خیمے سیدان دے لگ گئے نے مذاکرات ناکام ہو گئے نے 7 محرم نو پانی بند ہویا 10 محرم دا سورج طلوع ہویا قیامت صغرا برپا ہو گئی ہے اوے آسمان دی نظر نے کدی اتنا ظلم نہیں ویکھیا اوے میرے نبی دی آل دیاں شہادتاں شروع ہو گئیاں نے کدی علی اکبر دے سینے وچ برچیاں وجدیاں نے کدی ننے علی اصغر دا لاشا تڑپ دوئے کدی قاسم بن حسن دی جوانی لٹ دیئے عبداللہ بن حسن جان نثار ہندے نے کدی ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی جامع شہادت نوش کر دینے پہ کدی غازی عباس دے بازو قلم ہندے نے پہ اوے 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود جانا دتیاں انہاں غازیاں شیر جواناں تے بیت یزید قبول نہیں کیتی تکیال نبی دیاں شاناں اوے آزم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میداناں میرے امام نے صبر دا جڑا ہے بلکہ وہ دی عملی صورت وکھا دیتی ہے وہ صبر انہوں آندے نے بلکہ امام تے علی دے پتر نے وہ مرد صبر کر لیندے نے وہ جدو یاد رکھے آجے جس دے گھر ایک میت پئی ہوئے ایک لاش پئی ہوئے بی بیاں نو دوبٹے پھل جاندے اذاناں ہوندیاں رہندیاں نے لوکاں نو نمازاں پھل جاندیاں نے مگر ایتھے کیے وہ کسے دا باپ ہوئے اولاد نو یاد نہیں رہندا وہ دھیاں نو پتہ ہی نہیں لگدا لوکی آندے نے وہ سروں دوبٹیاں دا دھیان نہیں رہندا مگر سلام میرے نبی دی اولاد نو ایک لاشا نہیں پیا ہویا اوے 2 نہیں 3 نہیں 72 لاشے پے ہوئے نے کتے ویران دے لاشے کتے پھراواں دے لاشے کتے پترا پتیجیاں دے لاشے مگر زہرا سلام اللہ دیاں شہزادیاں نے اوے انہاں دے سراں تو دوبٹا نہیں اتریا سید زادیاں دا جڑا چادر نیچے نہیں گرن دیتی بلکہ صبر دی مثال قائم کر دیتی اوے سید زادیاں نے سراں وچ مٹیاں نہیں پائیاں بلکہ متھے رب دی بارگاہ چکا دیتے میرے مولا جے تیری رضا وے اوے علی دی ہتھیاں صبر کر کے بیٹھیاں ہویاں نے اسی صابرہ ماں دیاں بیٹیاں واں اوے ایک پتر نہیں 1000 ہوندے قربان نبی دے دین تو مسلمان ہوئے صبر والے اور رحمان والے اور قرآن والے میری نبی دی اولاد اوے جویں پھل جیڑے نے پتیاں بکھریاں ہوندیاں نے جویں گلاب دیاں پتریاں بکھریاں ہوندیاں نے انج نبی دی اولاد دے لاشے کربلا دے میدان اندر بکھرے ہوئے نے اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول تڑپی ہے تجھ پہ لاشائے جگر گوشائے بطول مظلوم کے لہو سے تیری پیاس بجھ گئی سیراب کر گیا تجھے خونے رگے رسول میرے نبی دی اولاد دے لاشے پہ ہوئے نے پیراں پھانجیاں پتیجیاں دے حتیٰ کہ میرے امام بھی سواری تے سوار ہندے نے مسلمانہ میں کیویں بیان کرا اوے جدو ہی کوئی ویر رہ جائے وہ بھی جا رہا ہوئے پہنا دے دلان دی کیفیت کی ہندی ہے ذرا تصور کر اوے حسین ابن علی جدو سواری چڑھے ہونے نے علی دیاں بیٹیاں دا حال کی ہونا ہے اوے آج بھی اوے جدو باپ نکل دے نے دیاں باپ دے کول ہوندی
دیا نے ابو دی خدمت کر دیا نے اوے پتر تے کدی جڑے نے لاپرواہ ہوندے نے مگر دھیاں کدی باپ تو لاپرواہ نہیں ہویاں اوے علی دی پوتری اپنے باپ دے سامنے کھڑیاں نے کدی دستار چمدیاں نے کدی تلوار ویندیاں نے اوے ایک ممبر نے کن اکھاں وچ آنسو نے اوے جدوں باپ نکلن لگن بیٹیاں پوچھ دیا نے ابو کتھے چلے اوے ابو کدوں آؤ گے مگر سیدہ سامنے کھڑیاں نے پوچھیاں نہیں ابو جی کتھے چلے ہو کدوں آؤ گے اوے سیدہ سکینہ جان دیا نے اوے ابو اوتھے جا رہے نے جتھے غازی عباس گئے نے واپس نہیں آئے اوے علی اکبر گئے نے واپس نہیں آئے میرے نبی دی شہزادیہ سیدہ سکینہ پوچھ دیا ہی نہیں ابو کدوں آؤ گے پتہ ہے میرا باپ اس سفر تے جا رہے نے اے جتھوں واپسی دا کوئی رستہ نہیں میرے امام نے شہزادی نو گلے دے نال لایا اے جڑے اکھاں دے بندن ٹوٹ گئے میرے امام دے گلے لگیا کدی داڑھی چم دیا نے کدی وال چم دیا نے کدی باپ دے گلے لگ دیا نے ابو جی میں نہیں پوچھ دی کدو آؤ گے ابو میں نہیں پوچھ دی کتھے چلے ہو مینوں اے تے دسی جاؤ ابو جی میں سکینہ مدینے کیویں جاواں گی مینوں کون لے کے جائے گا اوے جدو دھیا جا دیا نے یا باپ نال ہوندا یا بھائی نال ہوندا اوے سکینہ او نے جنہاں دا باپ بھی ٹر چلیا اوے ویر بھی چلے گئے نے اللہ اکبر کبیرہ تو سامعین ذی وقار عرض کرنا میری شہزادی نو میرے امام نے پیار کیتا گلے دے نال لایا لو شہزادی الوداع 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 تیرا باپ جا رہا ہے اوے سیدہ روندیاں نے او باپ دا حوصلہ ویکو تھیاں روندیاں ہون کدی باپ کرو نہیں نکلیا اے علی دے پتر دا حوصلہ ہے اوے تھی روندی ہے امام تلوار پکڑ کے نکل دے نے میں کیویں دساں جدوں سید نے اوے علی دیاں بیٹیاں نو سلام آکھیا اوے جدو فرمایا اوے جدو ویر جاندے نے پہنا دعاواں کر دیاں نے یا اللہ ویران دی خیر ہووے یا اللہ ساڑے ویر سلامت رہ جان اوے علی دیاں تھیاں بھی ہاتھ چک لے مگر دعاواں یلٹ گئیا اوے ویر پہنا ویر دی خیر منگ دیا نے اوے ایسیاں پہنا نے جڑیا ویر دی خیر نہیں بگ دیا آندیاں نے مولا پتر بھی ٹر گئے ویر بھی چلے یا اللہ ویر قبول کر لے نانے دے دیر دی خیر ہوئے دین قرآن بچ جائے میرے امام نے ساریاں نو سلام کیتا امام کربلا ول گئے نے وہ تیر چل دے نے تلواراں چل دیاں نے تھوڑی دیر گزری ہے میری سیدہ زینب سلام اللہ نے حضرت سیدہ سکینہ نو بلایا اے گلے دے نال لایا پیار کر دیا نے سیدہ سکینہ عرض کر دیا نے پپو امی میں مدینیوں چلیا تسا میرے نال انج پیار نہیں کیتا میں کربلا پہنچی میں 3 دن دی پیاسیاں تساں میرے نال انج پیار نہیں کیتا پھپھو امی پیار دا انداز بدل گیا ہے میری سیدہ نے فرمایا جے شہزادی ہے آؤ بیک میرا ویر سواری ہو ڈگ پہ آئی تیرے باپ دی سواری دی پشت خالی ہو گئی ہے میں تے تاں پیار کر لیا اے یتیمہ نالی انجی پیار کری دوئے میری بیٹی تو یتیم ہو گئی ہے اے یتیمہ نال انج پیار کرنا میرے نانے نبی دی سنت ہے میری سیدہ زینب نے اپنی پتیجی سمجھ کے نہیں یتیم سمجھ کے پیار کیتا مسلمانہ کیویں دسو کربلا دے میدان انہاں ظالمانوں پھر بھی شرم نہیں آئی اوے علی دے پتر دا گلا کٹیا اوے خیمیاں نوں اگاں لگ دیا شروع ہویا
علی دیا تھیاں پردے سنبھال دیا نے اوے کائنات نو پردہ دین والیا اوے ظالمہ کلو پردے کیویں سنبھال دیا نے اے کربلا چلی دیا تھیاں کلو پوچھ لے میری سید زادیاں نے سیران چادرہ پکڑی آئیو یاد ویران دا خیال ٹر گیا پتران دے لاشے پھل گئے اوے پردہ سب تو ضروری ہو گیا ہے اوے مسلمانہ کیویں دسا اوے شہزادیاں سیران دیا چادرہ پھڑ کے بیٹھی آئیو یاد پھر بھی امتحان مکیا نہیں میرے علی دیاں شہزادیاں اوے دنیا تے بڑے بڑے حوصلے والے بندے ویکھے نے مگر جدو بیڑا بڑھے پیو نو پتر جوان دا لاشا چکنا پہ جائے اللہ کدی ہو ویلا کسے باپ تے نہ آوے اوے اس باپ دی زندگیاں مک جاندیا جنوں پتران دے لاشے چکنے پہ جاور اوے ویران دے لاشے چک دے نے مگر لک ٹوٹ جاندے اوے یاران دیا منجیاں نو موٹے دیندے نے کمر ٹوٹ جاندی مگر مردان دیا منجیاں چک لیندے یارانو موٹے دے لیندے اوے باپ حوصلہ کر کے پتر دی منجی چک لیندے کائنات وچ کسے نہیں ویکھیا اوے دھیاں پیو نو چکیا ہوئے پین ویر دا لاشا چک دی ہوئے کدی کسے پین نے ویر دا لاشا نہیں چکیا کدی ماں نے پتر دا لاشا نہیں چکیا اوے کربلا وچ ویگ علی دی تھی نیزہ پھڑ کے انہاں لئی نے اپنے لاشے جہنمیاں نو چک کے جنازے پڑھ دے لے اوے نبی دی آل دے بے گورو کفن لاشے پہ ہوئے نے علی دی تھی نو ویر دا لاشا چکڑا پہ گیا لاشیں اکٹھیاں کر دیا نے سیدہ نو پیغام ملیا سیدہ سکینہ نظر نہیں آؤں دیا اوے سیدہ نو ویران دے لاشے پھل گئے اوے سیدہ سکینہ نو تلاش کر دیا نے ویکھیا دور ایک لاشا پیا ہویا وے اوے ایک چھوٹی بچی سینے دے نال لگی ہوئی ہے ابو جی اٹھو شام پہ گئی ہے ابو میں انتظار کرنی ابو جی اٹھو کن دن ہو گئے دے اوے تھوڑی تھی نے روٹی نہیں کھا دی پانی نہیں پیتا ابو جی سکینہ انتظار کر دیئے اللہ میری سیدہ بس آخری بات اوے سیدہ باپ کے سینے سے لگی ہے میری ثانی زہرا سلام اللہ نے آکے شہزادی کو پکڑا عرض کی پپو امی 2 منٹ رک جائے بابا سے پیار تو کر لوں جب آج میں نکلنے لگا مجھے رب کی عزت و جلال کی قسم بیٹی سینے کے ساتھ لگی جب بیٹیاں باپ کے سینے سے لگتی ہے کبھی داڑھی سے کھیلتی ہے کبھی سر کے بالوں کو چومتی ہے ارے علی کی بیٹی ہوتی حسین کی بیٹی باپ کے سینے سے لگی ہے تاریکی میں ہاتھ سے ڈھونڈتی ہے باپا کا سر کدھر ہے سیدہ یوں ہاتھ لگاتی ہے میری سیدہ زینب نے فرمایا شہزادی کس کو ڈھونڈتی ہو عرض کی ببو امی مجھے بابا کا سر چاہیے سامنے ملون کھڑا تھا اس نے امام کو بالوں سے پکڑا تھا سیدہ نے ہاتھ باندھے ایک دفعہ بابا کا سر دے دے ارے بابا کے ماتھے کو چوم لوں بس میں پھر اے آنا اے کملی دنیا
اوے 10 ذوالحج نو یاد رکھن والیو سنت ابراہیمی نو ہر سال منان والیو اوے بکریاں دے گلیاں تے چھری چلان والیو کملی دنیا چیتا رکھیا ابراہیم دا لیلا اوے پھل گئی اوے پھل گئی محمد بخشا حسین دا دیگر ویلا اوے پھل گئی اوے جدو لاشے ڈگ پہ اوے تھیاں نے پردے سنبھال لے اوے پین نے نیزہ پڑھ لیا اوے کملی دنیا اللہ اکبر کبیرو سامعین ذی وقار بس یاد رکھنا میرے نبی کے خون سے وفا کر رہا یہی ایک بخشش اور نجات کا ذریعہ ہے میرا اللہ اپنے نبی کے صدقے نبی کی آل کے صدقے ہمارے بچوں پہ رحم فرمائے اللہ ان کو صحت تندرستی عالم باعمل بنائے اللہ ہر نظر بد ہر فتنے سے نبی کا صدقہ نبی کی آل کے صدقے پناہ عطا فرمائے زندہ بھی حسینی رہیں موت بھی حسینی آئے آمین یا علیم